بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، پہلے تاں ہیگے سی اسی سبزی والی سائیڈ تے، ہن آ گئے فروٹ منڈی، کیونکہ فروٹ منڈی آ کے، کیونکہ بڑے آئٹماں ماشاءاللہ آ گئیاں نیں، ساریاں آئٹماں دا فیر پچھنا ہوندا ہے۔ اس ٹائم تہانوں پتہ ہے کہ اج 31 تاریخ ہے تے ہفتے دا دن ہے تے دوانے تے آئے آں کہ دوانے والے تسی دیکھ لو کہ اج دوانے والی سائیڈ تے بالکل گاہک نہیں ہے۔ تے ہوندا ہے نا گاہک، کیونکہ سارا گاہک، ہور آئٹماں بڑیاں آ گئیاں، جیہڑا سارا گاہک کھلرا ہویا ہے۔ کئی ویکھو نا، کئی گڈیاں تاں بالکل اوویں خالی کھڑیاں نیں تے جنہاں تے بالکل گاہک ہی کوئی نہیں ہے، بالکل گاہک ہی نہیں ہے، ساریاں گڈیاں خالی کھڑیاں۔ تے ایڈا ایڈا دوانا جیہڑا نا 40 40 واجاں مار رہے نیں، گاہک ویہندا وی نہیں پیا اس ٹائم، کیونکہ اس ٹائم جیہڑا نا بالکل ہی پیدل ہو چکا ہے۔ ہاں سر، اوہی کہہ رہے ہیں بھئی ویکھو کوئی بندہ تربوز لین کے راضی نہیں۔ سر، ایہدی وجہ کی؟ ایہدی کی وجہ ہوگی؟ سارے مر جان گے۔ 7 روپے کلو دوانا، خالی 30 30 روپے۔ 7 روپے، 8 روپے کلو دوانا۔ اج تسی ویکھو کہ دوانے والے کی کر رہے ہیں۔ اج ویکھو دوانے والیاں دا ری ایکشن ویکھو کیسا دے رہے ہیں۔ خالی 30 30 روپے۔ مکئی نالوں سستا ہے، پٹھیاں نالوں سستا ہے۔ پٹھے 600 روپے من نے، دوانا 400 روپے من، 300 روپے من۔ بالکل صحیح گل کر۔ جوال آ گیا تہاڈے، جوال۔ دیکھو بالکل گڈیاں خالی کھڑیاں ہوئیاں نیں کہ جیویں گاہک ہی نہیں، پتہ نہیں گاہک کتھے چلا گیا۔ ماشاءاللہ ویکھو جی، دیسی امب جیویں چونسے نال ودھیا پیا ہویا، ٹھیک ہے نا؟ 18 1800 روپے دے دس رہے، ٹھیک ہے نا؟ دیسی امب ہے، لیکن چونسے دا مقابلہ اس ٹائم کر رہے، ٹھیک ہے۔ تے سر، ایہہ کنے دے سر؟ 2800 روپے دے۔ دیکھو نا، پتہ لگدا ہے نا مال جیہڑا، مال دا پتہ لگدا ہے کہ واقعی مال وی ہے، ٹھیک ہے۔ 2800 روپے دی پیٹی ہے، ٹھیک ہے۔ کیونکہ چنگے مال دا جیہڑا نا چنگا ہی مل ہے، تے ہلکے مال دا ہلکا۔ دی پیٹی کنے دی؟ 1700 روپے دی۔ لیکن اینا چنگا نہیں، بس ٹھیک گزارے مطابق جیہڑا ہے نا، اوہ 1700 روپے دی۔ لیکن جیہڑی چنگا امب ہے نا، اوہ گھٹ توں گھٹ وی 2500، 2600، 2700۔ کہ جیہڑا نا کھلی چیری بڑی آ رہی، کھلی چیری جیہڑا نا بڑی آ رہی، ٹھیک ہے نا؟ کھلی چیری the rate پچھنے۔ کڈھنا وی پئے سی۔ ویکھیا دل خوش ہو۔ لالا، کھلی چیری کی ریٹ ہے؟ 555 دے آ لگے سی۔ لالا، 650۔ 650، کھلی 650۔ تے ایہہ پنج ڈبے کنے؟ 1700 روپے دی۔ لیکن جیویں جیویں ٹائم گزردا پیا نا، چیری اچھی توں اچھی آندی جاندی، زبردست آندی جاندی۔ اج جیہڑا نا 1100، 1000، 1100 ریٹ جیہڑا نا اس ٹائم چل رہیا دیسی فالچے دا، جیہڑا دیکھو خوبصورت فالچا ہے، لیکن ایہدا تعلق صرف گرمی نال ہے۔ ایہدا تعلق گرمی نال ہے۔ جیویں جیویں گرمی ودھدی جائے گی، ایہدا وی ریٹ ودھدا جائے گا۔ جی، برکی ڈیارہ۔ بارڈر۔ ہاں جی، BRP نال کراس۔ ہاں ہاں، بارڈر، ہن بارڈر ہی آنا چاہیے، بارڈر ہی آنا۔ 500 دے یا نواں دے۔ 850، 900، 9 جی 9، 900 روپیہ، 456، 900، 900، اللہ روکی دا، 900۔ اگے ہو، اگے ہو، اگے ہو، اگے ہو، ماشاءاللہ۔ زبردست، زبردست۔ اوئے۔ ساہ والا وی جان نکلدی پئی ہے۔ ہاں۔ 1 منٹ ساہ والا وی۔ ٹھیک ہے نا، ایتھوں اسی انشاءاللہ پچھنے آں کہ کنے کنے دا کاٹن دے رہے نیں، کنے کنے دا نہیں۔ سب تن تہواں کہ دو تہواں؟ تن تہواں۔ کنے دا ہے سب؟ 700 روپے دے۔ 700 روپے دا۔ سوات کے میوے، سوات کے 1100 دے، 1600 دے۔ ماشاءاللہ۔ 1500 دے۔ ماشاءاللہ، ایہہ آلو بخارا۔ تے آلو بخارا ویکھو کہ جیویں چنگا سیب نہیں ہوندا ایران دا، جیویں چنگا سیب نہیں ہوندا ایران دا، اس طریقے آلو بخارا ہے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ بزرگو، ایہدا کلو وزن ہو جائے گا؟ زیادہ۔ ہاں، زیادہ کلو توں۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ زبردست چیز۔ دل خوش ہو جاندا نا ویکھو۔ ٹھیک ہے نا، لیکن ایہہ ملدے تن کارٹن نیں، اک نہیں ہے۔ اوہناں نے تن کارٹن دے ریٹ دسیا، تن کارٹن the rate دسیا سانوں 1300، 1400، 1500، ایہہ یعنی کہ مختلف ہے۔ جیہو جیہا چیز ہوئے گی، اوہو جیہے ریٹ ہوئے۔ کارٹن آ رہے کھلی برفی رکھی۔ لالا، کھلی برفی کنے دے آ رہے؟ لالا، کھلی برفی آ رہی ہے 300، 350۔ وزن کنا ہوئے گا کھلی برفی؟ 6-7 کلو ہوندا۔ تے جیہڑا دوسرے تن تہواں یا تن تہواں، دو تہواں، اوہ کنے کنے دا؟ اوہ 500-600 وکدا پیا۔ 500-600 روپے دا وکدا۔ یار، ایتکی بڑی ماشاءاللہ فصل ہے، لیکن فیر وی گاہک کہندا یار مہنگا ہے کم، مہنگا ہے۔ دیکھ لو، ایہہ تسی کڈی لگی ہوئی، کوئی گاہک کھڑا ہے، کوئی گاہک نہیں۔ گاہک ہووے تے اگلا ویچے وی۔ اوہ بیچارہ واجاں مار مار کے بھاویں اوہنے آکھیا بھئی اوہدا خون سارا سک جاوے۔ ہاں جی، ویکھو سک گئی ہے۔ ہاں جی، کوئی وی نہیں بول رہیا۔ 60 روپے کلو باہر ویچن ڈئے نیں، ایتھے 180 نہیں بولدے پئے۔ صحیح گل ہے۔ ایہہ تاں حالات ہے ایس دوانے والی سائیڈ تے، ٹھیک ہے نا؟ دوانے والی سائیڈ تے بالکل گاہک گھٹ گیا۔ لاہور منڈی چ ایس ٹائم جیہڑا نا دوانا بالکل سستا ہو گیا، ایہہ گل پکی ہے، لیکن گاہک وی کوئی نہیں ہے، ٹھیک ہے نا؟ یعنی کہ دوانا جیہڑا نا پیدل ہو گیا ہے، کیونکہ نہیں، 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 ایسی نہیں گل کر۔ ایہہ امب ہے جی دیسی گولا، تے ایہہ تاں ہے وی بڑا وڈا وڈا، جیویں فجری نہیں ہوندا ایس طریقے، فجری امب وانگوں ہے، دیسی گولا ایہدا ناں۔ چیری ایہدے وی آئی پئی، کھلی چیری آئی پئی۔ لیکن ساڈی کوشش ہے بھئی کارٹناں the rate پچھا جاوے، ٹھیک ہے نا؟ اینڈ تے کارٹناں the rate پچھ لئیے۔ لالا، کنے دا کلو ہے؟ 650 روپے کلو۔ ایہہ چیری، کھلی چیری ہے جیہڑا نا، 650 روپے کلو۔ ٹھیک ہے جی، فیر اوہ لایا وی میرے خیال چھانٹ ہے۔ اچھا مال تاں اوہ لگا ہویا نا۔ کنے کنے دا دے رہے؟ یار، 600 روپے دا۔ 600 روپے دا؟ ہاں جی۔ اپنا ہو جاتا۔ 4 کلو وزن ہے۔ امید ہے ایہناں۔ 4 کلو وزن ہے۔ نکل آئے گا۔ 4 کلو وزن ہے جی، 600 روپے دا۔ لیکن تھلے سوکا، تھلے بجھا وی۔ سبحان اللہ۔ جیویں جیویں گرمی گھٹدی جائے گی، اوس طریقے ایہدا وی ریٹ گھٹدا جائے گا۔ السلام علیکم سر۔ سر، اج ودھ توں ودھ جیہڑے چنگا فالسہ کی ریٹ جا رہیا؟ اج ذرا ہوا دے نال موسم دا یار، جیہدی وجہ سے فالسے نسے پئے آ۔ ہاں۔ 1000 دے راؤنڈ اباؤٹ وک رہیا، 900 توں لے کے۔ 900 توں لے کے 1000، 1100۔ بلال بھائی نیں، 83 نمبر لاہور منڈی، فیصل بینک the back side تے۔ فالسہ، آلو بخارا، آڑو، تربوز، خربوزہ، کوئی بھی چیز چاہیے ہوئے، مینگو، بھائی کے ساتھ رابطہ کریں۔ موبائل نمبر بھی دسو بھائی، 0303 6819529۔ لالا، اوور لوڈ تے نہیں ہو گیا؟ اوور تو نہیں ہو گئی؟ نہیں، یہ تو ٹائٹ ہے۔ اچھا، پوری پیٹی کرنی، دوبارہ لانی پیٹی؟ کیا بات، کنے دی پیٹی؟ پیٹی سستی، 1800۔ سارنی ہے نا؟ سارنی۔ سارنی 1800 دی۔ ہاں۔ کنا وزن ہویا؟ 10 کلو ہے وزن؟ وزن 14 کلو۔ نہیں، 14 تاں نہیں ہوندا یار۔ 14 پکا، تول لا۔ اچھا، چلو، ساڈی زبان ہے۔ دیکھو جی، پورے دانے، مکمل پیٹی اوہناں کھولی، سارے دانے کڈھدے پئے، اوہناں نے کہیا اک دانا وی نہیں۔ ہاں ہاں، اجے تائیں تاں خراب نکلا نہیں ہے۔ اینے سوہنے۔ اوہ ویکھیں پراں تھلے امب نہ آ جاوے۔ ایہو جیہا کسے پوری منڈی چ نہیں پیٹی نکلے گی۔ بہترین، زبردست، زبردست۔ دیکھو جی، بھائی ہوراں نے پیٹی پوری کڈھ کے سانوں دکھا۔ ہور سر، دیکھو جی، ایس طریقے بولی ہوندی، ٹھیک ہے نا؟ بولی تے کسے نوں ودھ کوئی 100 پے جاندا، کسے نوں گھٹ پے جاندا، ٹھیک ہے نا؟ ایہہ بولی ہوندی ہے۔ بعض اوقات جیویں پئے ہوئے نا، ایس تے وی بولی ہو جائے گی۔ اوہ دسن گے کہ اینے کارٹن ہے، 100 کارٹن ہے، 200 کارٹن ہے، 300 کارٹن ہے، 400 کارٹن ہے۔ اوس حساب نال فیر اوہ بولی کیتی جاوے گی۔ اوس ڈبے ہک دی بولی ہوئے گی، لیکن اوہ جیہڑا 400-500 کارٹن دے جنے اوہ دسن گے، اوہ سارے ٹوٹل اوہ ریٹ اوہی ہوئے گا۔ ہاں، ہاں، ہاں۔ ماشاءاللہ، 1200۔ اک ڈبی چیک کرا۔ فیر شروع ہو گئے جی سجن۔ جی، جی، میں کہنا جی کیا بات۔ توڑ کے بخارے۔ 1200۔ انہاں دے کم ماشاءاللہ کر۔ ایہدا 1200، 1200۔ فون نمبر 3536 جے۔ 1200۔ ایہدا 1200، 1200 نہیں، 1000، 1000 نہیں، اٹھ۔ 650، 6.5، 6.5۔ ملے گا۔ 6.75، 6.75، ماشاءاللہ، 7.75، 7.75، 8.5، 8.5، 8.75، 8.75، 900۔ ایہدا 900، 900، 900، ایہدا 900۔ شروع ہو گیا جی۔ 900 لے، 900۔ ہاں، ایہہ تے کپڑے اپنے بنائی جاؤ، ساڈے لائی جاؤ۔ سستا ہی ہو گیا ایتھے۔ مگر نہیں اج تاں، پہلی آ گئی اج۔ ہن مگر ہی جانے پینا۔ نہیں، کل میں اوہنوں کہیا پہلی، کہندا ہلے نہیں پہلی ہیگی۔ آہندا دو دا اوہناں نوں کہیا تے دو نوں جاواں، میں نہ جائیں، تیرے آپے کن خراب ہے۔ ہاں۔ کیا بات، کیا بات۔ ارمان دی بڑا یار، صاحب دسو۔ دسیا کوئی میں ہن۔ جے ہن نہیں لینا کدوں کھانا؟ پر سکا 400 روپے پاء تے کلا 300 روپے دا۔ ایہہ وی بندے راضی نہیں آ بھائی۔ او چلو کر دے، بسم اللہ کر۔ وڈی پیٹی آ گئی، وڈی پیٹی۔ او چلو کر، 16 پیٹی آ گئی بھائی جان۔ چھڈ، پٹ، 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 منٹ مار جا۔ ایہہ 1200۔ اوئے چالیاں چلا لیا ٹی مارکے دا۔ چالیاں چلا لیو یار۔ چالیاں چلا ٹی مارکے دا۔ بابو صاحب اٹھ گیا۔ اے بابو صاحب اٹھ، شریف خانہ۔ ایہہ اجے بولی شروع ہو رہی ہے، ٹھیک ہے نا؟ پہلے چھوٹے کارٹن سی، تن کارٹن جیہڑے ہوندے نیں، لیکن ایہہ ہن وڈے ڈبے آ گئے۔ ایہہ 1200، 1000، 1000، 1000، 1000، 800، 800 نے چھ۔ ایہہ 5، 5.25، 5.5، 5.75، 600۔ ایہہ 600، 6، 6.25، 625، 625۔ ہیں؟ کی لینا، بریک لوا دیو۔ ایہہ 4، 4.25، 4.5، 4.75، 500، 5.5، 550، 550، 5.5 لے، 550۔ چلو، سبحان اللہ بھائی۔ مہربانی اسلم بھائی۔ توڑو توڑ ویکھو ذرا، توڑے توڑ ویکھو، کوئی گاہک ہے۔ جی، جی سر۔ 16 کلے دے وچوں دوانے لیاندے نیں توڑ۔ اچھا۔ کنیاں کلیاں چ؟ 16 کلے۔ تے میں پہلے دفعے اوپن دوانے شروع کیتے نیں۔ تے میں گاہک نوں کی کہہ رہیا، اے بیٹا چھری پھڑو، چاچا چھری پھڑو، بابا چھری پھڑو۔ جیہڑا مرضی کٹ لو، دوانا میرا نال۔ لیکن گاہک مطمئن نہیں ہو رہیا۔ گاہک میرے تے مطمئن نہیں ہو رہیا۔ اوہنوں دوانا لبھدا سستا۔ میں بولنا نا 70، تے اوہ کہندا نہیں 40 بولو۔ تے میں کہیا بیٹا اگر تسی 40 بولنا نا، تے تسی ہور کسے گڈی لے لو۔ میں دو دن دوانے کچے تے کھلے ویچے۔ جیہڑا دوانا کٹنا وچوں سکا نکلدا سی، کچا نکلدا سی۔ اوہ میں گاہک نوں کہندا نا 50 روپے، تے گاہک کہندا دے دے۔ میں بولنا 30 روپے، تے گاہک کہندا دے دے۔ کیوں؟ اوہ سستا ہیگا سی۔ ایہہ جیہڑے اوپن دوانے نیں، ایہہ 16 کلیاں دے وچوں بڑے بہترین دوانے سی۔ کلا کلا دانا چن کے لیاندا، کلا کلا دانا چن کے لیاندا اے۔ فیر بعد سمجھ نہیں آ رہیا۔ ایہہ اچھے دوانے نیں تے مٹھے وی بڑے نیں۔ وجہ گاہک دی پتہ ہی کیوں نہیں سمجھ چ آ رہی؟ ہاں جی۔ کنیاں آئٹماں نال شروع ہوئیاں؟ ہر آئٹم شروع ہو گئی۔ پہلے اپنی تسی من مرضی نال ویچدے سی، ہن اپنی من مرضی نال تہاڈے کولوں خریددے پئے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ کیوں؟ ہاں جی۔ اوہناں نوں پتہ اے کہ آہ آئٹم نہ لبھی، دوسری آئٹم لبھ جائے گی۔ دوسری نہ لبھی، تیسری لبھ جائے گی۔ جدوں تسی اپنی مناؤ گے، فیر تہاڈے کولوں اوہ اپنی مناون گے۔ ہن تسی اوہناں دی منو۔ اچھا، اوہناں دی منن ڈئے ہن۔ ہاں، ہن منو۔ مندے نہیں نا ہن۔ انشاءاللہ خربوزہ تہانوں دکھے، کیونکہ ہن خربوزہ آندا اے بارڈر دا۔ بارڈر دا ایہہ ہوندا ٹوٹل جالی والا، دیکھو ایہدے اتے جالی پئی اے، ٹھیک اے نا؟ قریب کر کے، ایہہ جالی والا ہوندا، ٹھیک اے نا؟ ایہدا اگے انشاءاللہ تہانوں ویکھ کے بولی سنائیے کہ کنے کنے تک ایہہ جا رہیا اے، ٹھیک اے نا، کہ کی ریٹ ایس ٹائم ایتھے پے رہیا اے۔ 6.5، 6.5، 5، 5، 5.5، 6، پورا نعرہ۔ 500، 5، 5.5، 5.5، 6، 6 بھائی، 400۔ نال ہے توں، نال ہے۔ نالے غصہ وی نہیں کرنا، غصہ نہیں کرنا۔ ادھر ہے۔ ایہہ مال۔ واہ جی واہ۔ ایہہ مال ہے۔ مال ہے۔ آ گیا بارڈر۔ آ گیا بارڈر۔ چھاپا اک تے پرے۔ چھاپا اک تے پرے۔ چھاپے وڈے۔ چھاپے وڈے۔ چھاپے وڈے۔ کھان والے تاں آ گئے نیں، ہن لین والے وی آ گئے تے فیر ہی اے۔ بلے مٹھے کرے گا۔ ہاں، ایہہ تاں گل اے۔ اک بلے۔ 2200 روپے دا ہو گیا، بہت مہنگا۔ جیہڑا چنگا سندھڑی نا، اوہدا ریٹ دس نا۔ بھائی، آہ 2500 روپے ہے، چھوٹی پیٹی 10 کلو۔ سارنی چنگا کنے دا اے؟ سارنی بھائی جان 2500 روپے دا جی۔ 2500 دا۔ تے جیہڑا دسہری چنگا، اوہ کنے دا؟ ایہہ وی 2500 روپے دا۔ ایہہ وی 2500 دا جیہڑا اسی ویچ رہے آں۔ انور لٹور نہیں اجے لیاندا؟ انور لٹور پچھے ہی ہے۔ ہیں؟ کل میں گیا، اک نے 6600 منگا، اک نے 5500 تے اک کہندا 10,000۔ اوہناں نے چالان کروا پینا۔ نہ، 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 گل نہیں کرنی، سوری، ایسی نہیں گل۔ رزق اے، مہنگا وی سودا وکدا اے، مہنگا سودا وی وکدا اے، سستا وی وکدا اے۔ ایہہ کیہڑا ہیگا؟ الماس؟ فارمی دسہری۔ اچھا، فارمی دسہری، کمال یار، ایہہ نا۔ ویکھ لو، ہیں۔ کمال دا امب اے۔ وچوں لال اے بڑی۔ کمال اے۔ لال سرخ اے وچوں۔ ایہہ وچوں بالکل لال۔ ایہہ جیہڑا فارمی دسہری کنے دا وک رہیا؟ ایہہ 2000 دا اے۔ ایہدا کجھ ذائقے دا فرق اے؟ کیا بات، برانڈ۔ اچھا۔ ٹھیک اے جی، کہندے نیں فارمی، ایہہ جیہڑا نا فارمی دسہری ہو نہیں سکدا کہ دوسرے نال رل جاوے، پر ٹھیک اے۔ خوش اے۔ میں کہیا ٹھیک اے۔ ہاں۔ کنے کنے دے یار ایہہ امب ہے، چھوٹا تھوڑا جیہڑا نا؟ چنگے امب۔ چنگے امب؟ چنگے۔ کنے کنے دا میری جان؟ 2000 روپے۔ 2000 دا۔ ویسے جیہڑا چنگا ہے نا، اوہنے 2800 روپے دا دسیا۔ 2800، 3000 دا وکدا پیا ہے چنگا۔ بولنا تاں فرق ہے معیار۔ چیز اوہ ہوئی ہے۔ ایہہ کلر وچ ہے، سوہنا، ایہدے چ کوئی شک نہیں ہے۔ وزن بہت زیادہ ہے۔ چونسا؟ ہاں جی، 150 روپے کلو پوائنٹ ہے۔ چونسا کی ریٹ ہے؟ چونسا 15۔ چونسے the rate گھٹ نہیں دس؟ چونسا ریٹ گھٹ ہے، چونسا گھٹ آ رہیا ہے۔ اچھا۔ وڈی پیٹی ہے نا، چھوٹی پیٹی۔ ہاں۔ وڈی۔ 8 کلو وزن ہو جائے۔ 9 کلو۔ چلو، چیزاں لا کے رکھیں۔ چھوٹے بھائی، کنے کنے دی پیٹی دے رہے ہو؟ اچھا، اجے ایہدی بولی ہونی ہے یعنی کہ؟ اچھا، نہیں، بعض اوقات پتہ ہی او کی گل ہے، جیہڑی چھوٹیاں منڈی چھانڈا مانڈا اس طرح دے آ جیہڑے باقی مال ہے، بولی تے وکدا ہے۔ کیونکہ زیادہ چھوٹیاں منڈیاں والے لے جاندے نا، اوہناں نے 300-300، 400-400 کارٹن لے جانا ہوندا۔ ہاں، صحیح گل ہے جی۔ سر، چنگا مال جیہڑا ویکھو گے، اوہی لوو گے۔ کیوں جی؟ جدوں چھانٹ ہے تے فیر چھانٹ ہی ہونی، ایہہ گل۔ اچھا، ماشاءاللہ، اسی فی الحال تاں تہانوں اوہی دکھا رہے ہاں کہ بھائی اجے شروع نہیں ہوئیاں بولیاں، ٹھیک ہے نا؟ ایہہ بولیاں تے کم ہوندا شروع، اجے بولیاں نہیں شروع ہوئیاں، صرف اوہناں نے ٹوٹل سیمپل ہی لا کے رکھ دے۔ گاہک ویہندا ہے، آلو بخارا، خرمانی، آڑو، اس طریقے سارا سامان لا کے رکھا پیا۔ اجے تاں جیویں جیویں بولیاں شروع ہوئیاں، اس طریقے کم جیہڑا نا شروع ہو جائے گا، ٹھیک ہے نا؟ ایہہ سارا کیونکہ ایہہ تن ڈبے ہوندے نیں، ایہہ تن ڈبے ہوندے جیہڑے تن ڈبیاں دی یعنی کہ بولی لا دین، ٹھیک ہے نا؟ تے فیر کئی چالان ایسے وی ہوندے نیں کہ جیہڑے 1000-1000 پیٹی دے ہوندے نیں، 500-500 پیٹی دے ہوندے نیں، کارٹناں دے ہوندے نیں، ٹھیک ہے نا؟ چھوٹے کارٹن ہوندے نیں، نال اوہ آواز لاندے نیں کہ بھئی اینے کارٹن ہیگے نیں۔ ایہہ کیہڑا چینل ہے؟ اسلم ولاگ تھری۔ ماشاءاللہ، ایہہ خرمانی دے۔ ہاں، سودے تاں مہنگے۔ ایہہ گل تاں ہے حقیقت۔ ہاں، ٹھیک ہے نا۔ دیکھو جی، گاہک کرلاندا ہے، اوہ کہندا یار سودے تاں بڑے مہنگے۔ پتہ نہیں، خدا بہتر جاندا، مہنگے نیں، سستے ہن۔ لیکن جنی اسی معلومات ہوندی، اوہ اسی پچھ لئی دی کہ اینی سانوں معلومات ہے۔ ظاہر ہے، ویچن والیاں نوں پتہ ہوندا ہے کہ ڈبیاں بالکل گھٹ گئے نیں۔ اگے ڈبے نکلدے 7 کلو، ہن نکلدے 5 کلو۔ 5 کلو، ایہہ گل تاں ہے نا، ایویں۔ 7 کلو نکلدا ہے، ڈبے چھوٹے کر دتے نیں۔ اوہناں نوں کوئی نہ کوئی اس چیز دا فائدہ ہونا ہی ہے۔ جے پنج بندے ست بن گئے، تھوڑے ودھ گئے۔ ہاں، ایہہ وی گل ٹھیک ہو گیا۔ دیکھو جی، اوہناں نوں بڑا اس چیز دا تجربہ ہوندا ہے، اس چیز دا کہ بھئی ایہہ ڈبہ چھوٹا ہے، ایہہ وڈا ہے، ایہہ اس طریقے دا، ایہہ اس طریقے دا۔